ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ سیل اے۔ کتے کوئی لین دین نہیں۔ ماشاءاللہ جی، ایہہ تھناں نوں وی ہتھ لا کے دسو سانوں۔ تھناں تھناں دی وی کوئی ٹینشن نہیں، جتھے مرضی بہہ جاؤ، بچے ساڈے تھلے بہہ جاندے نیں۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد وعلی آل محمد۔ السلام علیکم جی دوستاں نوں، سجناں نوں، ساتھیاں نوں تے ساڈے چاہن والیاں نوں۔ امید کرنے آں کہ سارے خیر و عافیت نال ہووو گے۔ اسیں وی اللہ دے کرم و فضل دے نال تے تہاڈیاں دعاواں نال الحمدللہ اج دے نویں ولاگ دے وچ تہاڈی خدمت چ حاضر آں دوستو۔ تے اسیں آئے آں جناب ایتھے مجھ لین، مجھ پسند کرن، تے میں کہیا اپنے دوستاں نال شیئر کریے۔ چنگی چنگیاں مجھاں نالے ویکھن ڈئے آں اسیں، تے اوہ وی تہانوں وہائیے۔ تے بڑا مزیدار جناب اج دا ولاگ اے، انشاءاللہ مزہ آئے گا۔ ویڈیو مکمل ویکھنی اے تسیں۔ تہاڈے تعاون دی، سپورٹ دی بہت ضرورت اے۔ جیہڑے دوست ساڈے چینل تے نویں نیں نا، اوہناں نال اک ریکویسٹ اے کہ اوہ جلدی جلدی ساڈے چینل نوں کر لو سبسکرائب، لائک کر لو، شیئر کر لو دوستاں نال، سجناں نال، ساتھیاں نال، تے بیل آئیکن دے بٹن نوں دبا لو، کیونکہ جدوں وی ساڈی ویڈیو جیہڑی اے اوہ چینل تے آئے، تہانوں اوہدا نوٹیفکیشن آئے۔ ویڈیو مکمل ویکھنی اے، ٹھیک اے دوستو۔ تے آؤ جناب، تہانوں وہانے آں مجھ بڑی ہی شاندار، تے اوہدی نالے قیمت پچھیے، تے جیہڑی اسیں لینی اے اوہ وی اوہناں نوں پچھیے جی کنے دی دینی اے سانوں، ٹھیک اے جی۔ تے آؤ تہانوں گلاں باتاں سنانے آں تے جناب وپاریاں دیاں گلاں تے مزیدار جناب اج دا ولاگ، انشاءاللہ مزہ آئے گا۔ آ جاؤ فیر۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ رشتاں جداں ایہہ نس کڈھدی اے نا، ایہہ ساری منڈی دے اتھے بڑے شریکے وگدے تے وپاری نیں، اک مینہہ نیں ٹبو والے نیں۔ سوہنی مجھ اے یار، ماشاءاللہ، ہیں۔ نہیں جی، شک ای کوئی نہیں، اللہ خیر کرے تاں۔ 20 کو دن کڈھدی اے، اجے ددھ شدھ نہیں لایا مجھ نے، اجے تیار ہونی اے تے اونج سوہنی۔ لو جی، منڈا نوا رہیا مجھ نوں جناب، لگا منڈا تیار کرن مجھ نوں جناب، وپاریاں واسطے، گاہکاں واسطے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، مجھ چیک کرو جناب، سوہنی مجھ اے۔ ایہہ مجھاں نیں جیہڑیاں 20-20 کلو ددھ دیندیاں۔ ماشاءاللہ جی، ایہہ مجھ ہو گئی اے جی تیار، تے سوہنا رنگ جناب کالا، ہیں۔ کیا بات اے، ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ 15-20 دن کڈھدی بس۔ ایہہ مجھ جناب کنے دن رہ گئے نیں ایہنوں سون چ؟ 15-20 دن۔ زور دی بولنا تھوڑا۔ 15-20 دن رہ گئے۔ اچھا جی۔ ہاں جی۔ تے کی پاندے او کہ اینی جناب صحت مند مجھ اے، ایہدی صحت دا کی راز اے؟ باجرا تے پانے پئے جی اپنے مکئی تے توڑی، ایہہ پرالی۔ اچھا جی۔ نہیں، اونج خوراک کیہڑی پا؟ کوئی نہیں پاندے پئے۔ اچھا جی۔ نہ۔ تے ایہہ کنی قیمت اے جی ایہدی؟ 7 لکھ روپے۔ ہیں؟ 7 لکھ۔ دینی کنے دی اے؟ جنے دی اگلا کوئی آکھے۔ نہیں، تہاڈا۔ مالک تے اسیں 7 لکھ ای منگنے آں۔ ٹھیک اے، ٹھیک اے۔ نہیں، کوئی شک نہیں جی، جنی محنت ایہدے تے کیتی اے، ایہدی سیوا، تے 7 لکھ وی تھوڑی اے ایہدی قیمت۔ نہیں، 20 سیری اے نا۔ 10۔ ایہہ مجھ کنا کو ددھ دے گی جی اندازاً؟ 10 کلو ددھ کرے گی ٹائم دا، بچے جی باہر۔ اک ٹائم دا۔ اچھا جی، ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ایہہ مجھ جی جیہڑی کہ 10-10 کلو ددھ دیندی اے اک ٹائم the, ٹھیک اے جی۔ تے مالکاں نال تہانوں ملا رہے آں، اوہ مزید گلاں باتاں دسن ڈئے نیں، ایہدیاں خوبیاں دسن ڈئے نیں کہ ددھ کنا دے گی تے کی پاندے نیں ایہنوں۔ بچہ ماسا کو انگل پا چھڈے منہ چ، ایہہ نہیں گل کوئی، نسل تے بے نسلی نہیں اے نا مطلب۔ سیل اے۔ کتے کوئی لین دین نہیں۔ ماشاءاللہ جی، ایہہ تھناں نوں وی ہتھ لا کے دسو سانوں۔ تھناں تھناں دی وی کوئی ٹینشن نہیں، جتھے مرضی بہہ جاؤ، بچے ساڈے تھلے بہہ جاندے نیں، کوئی لینا دینا نہیں۔ لیکن بچے نال ہوندی ہور ہوندی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ نہیں جی، کوئی شک نہیں مجھ چ۔ کیوں جی شانی صاحب؟ ایہہ اوہ مجھ اے جی جیہڑی اسیں لین آئے آں۔ تے ویکھو ہن سانوں پسند آندی اے کہ نہیں، ایہدی دھار شار کڈھ کے، چیک کر کے، پاس کر کے تے فیر ایہدا کرنے آں سودا مالکاں دے نال، بئی کی ڈیمانڈ اے ایہناں دی۔ پہلن جھوٹی اے جی، نواں دند، ماشاءاللہ۔ لو جی، چھڈو کٹا جی۔ کٹا آہندا میں ددھ نہیں پینا، پانی پینا۔ لیٹ ہو گیا، پٹھے لیٹ پائے نا۔ کٹے نال نہیں پسمدی۔ کٹے نہیں پسمدی، کٹا ہی جیہڑا تہاڈے سامنے ہتھ ماریا، بنھ لیا چھیتی، تے چنگھ جاندا، اک چمک تے بنھو۔ ہاں، ایہہ وی گل ٹھیک اے۔ جیہڑا لپ چونا تے چنگھ جاندا۔ یعنی کہ بس اوہنوں آسرا ہی کرانا اے۔ ہاں۔ اوہ دیکھو، تہانوں مینہہ دتی تے تھلے کٹے چگاندے رہو تے چونا کی؟ ہاں، صحیح گل۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ایہہ جی چوائی ہون ڈئی اے، جیہڑی مجھ دا اسیں لان آئے آں سودا۔ ٹھیک اے۔ لو جی دوستو، مجھ اسیں ویکھ لئی اے، ہن جا کے تے مشورہ کریے تے ایہناں نوں ریٹ شیٹ پچھنے آں تے پسند آئی اے کہ نہیں گھردیاں نوں وی ساریاں نوں، تے فیر جناب ایہناں نال کراں گے ریٹ۔ تے دوستو، اج دی ویڈیو ایتھے ہی اینڈ کرنے آں، نالے ہو گیا نھیرا بہت زیادہ تے ہن اسیں پنڈ واپسی وی جانا گھر۔ ٹھیک اے دوستو، تے اپنا تے اپنے پیاریاں دا رکھنا خیال، ماں باپ دی کرنی اے سیوا، نماز ضرور پڑھنی اے، سانوں وی رکھنا دعاواں چ یاد۔ فیر ملاں گے انشاءاللہ اک نویں ویڈیو دے نال، اودوں تک سانوں دیو اجازت۔ اوکے، فیر اللہ حافظ، السلام علیکم۔